مدینہ منورہ دے بارے سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی انہو کہندے نے کہ پادری مردہ سی پیا تے انہیں کہا کہ میں کیا یار ہدایت دا رستہ میں کتھوں ملے گا تے میں ذرا تھوڑی کو رہنمائی کر میں کدھر جاواں تو تے ہن دنیا تو چلے جانا ہے عیسائی سڑ تے او عیسائی کہندا اے سلمان گل سننا ایک آخری نبی آن والا ہے یثرب دے علاقے اندر آئے گا مکیوں ہجرت کر کے مدینے پہنچے گا پیو دیاں نشانیاں تین ہون گیاں تے ذہن نشین کر لے پہلی نشانی ہے او جڑا آخر زمان نبی آئے گا او صدقہ نہیں کھاندا ہوئے گا تے دوسری نشانی اس نبی دی ہوئے گی او تحفہ قبول کردہ ہوئے گا او تحفہ نو کو پیش کرے گا او آخر زمان نبی جناب قبول کر لوے گا او صدقہ نہیں کھائے گا اور تیسرے نمبر تے اس آخر زمان نبی دے دوہاں کندیاں دے درمیان مہر نبوت ہوئے گی سلمان فارسی فرماندے نے میں دوڑ پیا میں نکلدا علاقیاں نو پچھدا پچھاندا تے اے اللہ دے نبی دی ہجرت دا عین دور سی اللہ دے نبی نو تھوڑے دن ہوئے سن تے ہجرت کر کے تشریف لے آئے مدینہ منورہ دے اندر تے میں پچھدا پچھاندا رستے وچ قافلے آندے نے تے میں پوچھنا یار یثرب کیڑے علاقے دا نام ہے یثرب تے دسو کہ شہر دا نام ہے پچھدا پچھاندا جدوں کوئی علم نہ ہویا میں چلدا یثرب یعنی مدینے شہر دے قریب آ گیا ماں تے میں ایک بندے نو پوچھیا اللہ دے بندے اے بھی بندہ خاندان دا نکلیا اے بھی اوتھے بسیرا کر کے بیٹھے نے میں کیا یار تینوں اللہ دی قسم ہے دس یثرب شہر کیڑے پاسے وے مینوں دس یثرب شہر کیڑے پاسے انہیں کہا تو کی کہنا یثرب نو انہیں کہا گل چھڑ دے بس مینوں شہر تے علاقے دا تعارف تے رستہ دس دے سلمان فارسی فرماندے نے انہیں مینوں انج کر کے رستہ یثرب دا دکھایا ہے یعنی مدینہ منورہ دا میں ٹر پیا تے جدوں میں گیا ماں تے جاندیاں میں شہر مدینے دے اندر غلام بن گیا ماں تے ایک بندہ انہیں مینوں غلام کر لیا میں مدینہ منورہ پہنچیا ماں تے ایک دن او دے کنی آواز پئیے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر شخصیت آئی ہے او سونا بھی بڑا ہے تے انہیں نبوت دا اعلان کر دیتا ہے تے یا سلمان فارسی فرماندے نے کہ میں نہ او دے درخت دے چڑھ کے نہ باغ دے وچ کھجوراں لان ڈیا سا تے میں جلدی دوڑ کے نیچے چھلانگ ماری تے میں کہا مینوں دسو کتھے آئے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں انہوں نے ملنا چاہنا انہیں مینوں دو تین چپیڑا ماریاں او تینوں کی لگے تو میرا کام کر پھر کہ میں روندا چلا گیا ایک دن میں نظر بچا کے تھوڑیاں جیاں کھجوراں لئیاں تے اللہ دے محبوب پیغمبر دے کول ٹر گیا ماں صلی اللہ علیہ وآلہ وسلم میں ہن دیکھنا چاہندا سا اپنیاں تین نشانیاں پوریاں کرنا چاہتا سا جڑیاں اس راحت تے اس عیسائی نے مینوں دسیاں سن آخری نبی دیاں تین نشانیاں ہون گیاں میں کہا کہ اپنا تحفہ قبول کر دے نے صدقہ قبول نہیں کر دے تے میں کہا جناب جدوں نبی دے چہرے تے نظر پئی ہے تے مینوں آنسو آ گیا رون لگ پیا البتہ میں نظر ثانی کرن واسطے مزید تقید واسطے کیا آقا جی میں کھجوراں لے کے آیا ہاں آپ فرماندے نے کھجوراں کادیاں نہیں فرمایا کھجوراں صدقے دیاں میں لے کے آیا تے میرے نبی نے صحابہ دے درمیان کھجوراں ونڈ دتیاں نے میں دیکھدا رہیا فرماندے نے میں ویکھدا رہیا اللہ دے پیغمبر آپ بھی کھاندے نے کہ نہیں کھاندے تے جدوں میں پاک کر لیا اللہ دے پیغمبر نے صدقے دیاں کھجوراں جڑیاں میں نام کر کے لے کے گیا ایک بھی نہیں کھائی اپنے صحابہ نو کھوا دتی ہے بعد دے اندر میں تھوڑیاں کو چند دنوں تو بعد اور کھجوراں لے کے گیا تے نبی پاک نو فرمایا عرض کیتا سونیا محبوبا آج میں کھجوراں میں تحفہ تن لے کے آیا سونیا کھجوراں صدقے دیاں نہیں اے تحفے دیاں کھجوراں نے تے میں دیکھیا اللہ دے پیغمبر آپ بھی تناول فرمان لگ پے تے صحابہ نو نبی پاک نے دے دتیاں نے تے ہن میرے ذہن اندر بڑی ہل چلے کاش ہن تیسری بھی پشین گوئی پوری ہوئے تے میں کلمہ پڑھ لواں میں بار بار نبی پاک دے پیچھے جا رہے
رہا ہاں پیچھے پیچھے کپڑا اللہ دے پیغمبر دا ہٹے تے میں مورے نبوت ویکھ لواں تے نبی پاک محسوس کر گئے اللہ دے پیغمبر نو محسوس ہو گیا کہ سلمان فارسی میری مورے نبوت دیکھنا چاہتا ہے سلمان فارسی فرماندے نے اللہ دے پیغمبر نے آپ ہی اپنی قمیض تو پکا کپڑا پیچھے کر دیتا ہے تے سامنے مورے نبوت نظر آئی ہے تے میں نبی پاک دی مورے نبوت چومن لگ پیا وا نال رون لگ پیا تے نال کہنا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ سلمان کہندے نے اللہ دے نبی نے مینوں سینے نال لا لیا میں بھی رون لگ پیا واں تے سونے نبی بھی مسکران لگ پے نے فرمایا تو میں دیکھ رہا سا میں محسوس ہو رہا سی کہ بندہ نشانیاں دیکھن واسطے آ رہا ہے